عرصے میں نے پایا ہے صدقہ حسین کا اگے نصیر ملت تخیل سن رہا پیر نصیر الدین کی فرما دے مینو اج لگتا ہے میرا بھی جدان ہے مینو اج لگتا ہے اللہ پیر نصیر الدین نصیر کی فرما دے قیامت والے دیاڑے مینو اج لگتا ہے نبیوں کی روزے حشر قیامت والے دیارے سارے نبی اللہ دی بارگاہ وچ عرض کرنگے یا اللہ اج ساڈا دل پیا کردا ہے اللہ فرمائے گا نبیو کیڑی گل تے تہاڈا دل کردا ہے تے پیر نصیر الدین دا ترجمہ پہ کر دے نبی سارے آکھن گے یا اللہ دل کردا ہے پیا اج حشر دے میدان وچ اج میدان معاشر وچ آزان ہو بلال کی آزان ہو بلال کی سجدہ حسین کا آزان ہو بلال کی سجدہ یا اللہ دل کرتا ہے آج اذان بلال پر کے سناوے سجدہ حسین کر کے بخاوے آزان ہو بلال کی سجدہ شریف حضور نصیر ملت حضور نصیر ملت سبحان اللہ تھکے تو نہیں ایک حدیث ہے کو سنا پھر میں شہادت سنا دے رہن دیا کون حسین سنی ادھر میں کو میرے والے پھر وہی گل ہے میرے والے کو تو کر کے بھاؤ کہیں میں تو حدیث سبق سنا لگا کہ راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ماشاءاللہ دیکھو بچہ ماشاءاللہ ویکھ لے اور میں آپ جان کروں ساڈی قوم خدا دی قسم سبحان اللہ بال تو نہیں بال میں نال لے کے ایسے میں نہیں ہونا بچہ ماشاءاللہ خوبصورت ہے اللہ تعالی وہ نشیر فرمت کا منڈا صاحب وہ اپنا ہی چلے آؤ سبحان اللہ ادھر آیا کاکا جاؤ اپنا سبحان اللہ سبحان اللہ بی بی دی آواز نو پردہ ہے جڑی عورت نا عورت وہ دی آواز نو پردہ ہے مرد دی آواز کوئی پردہ نہیں ہن صرف اور صرف مرد بولے سبحان اللہ نبی دو غلامو سنو حدیث پاک سننا چاہنا انداز میرا اپنے حوالہ میں کھڑا ہوا تو پوری سے میں سناواں گا ویڈیو میری ریکارڈ ہونی میرے گلوں پھر نہیں دیندی علماء ربانی کی میرے کو سینئر لوگ بیٹھے رہے انہاں دے قدماں تے ہاتھ رکھ کے گل کرنا چاہنا راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ابو ہریرہ فرماتے ہیں باغ مصطفیٰ دے رہن والے نبی دی مسجد سی کھجور دے کھٹیاں دا چھت سی کھجور دے تنیاں دے تھم سن وچ میرے نبی دا منبر سی منبر تے بیٹھے سن صحابہ حضور میں روبرو حضور خطاب کر رہے سن صحابہ خطاب سن رہے سن کیا منظر ہوئے گا کیا لوکیشن جیٹ ایٹموسفیئر کا نقشہ ہوئے گا جب میری سرکار خطاب کر دے ان کے صحابہ خطاب سن دے ہو اگر تکبر میں حدیث سے بات منظر کیسی کرا حضرت ابو ہریرہ فرماتے ملا دیو اے سرکار اے صحابہ حضور خطاب کر رہے ہیں صحابہ خطاب سن رہے ہیں اے تھے نبی کے منبر کے بول میں بھی بیٹھا حضور نالے میں انہوں نے خطاب سننا ایک صحابی رسول اللہ صاحب تو آئے آ کر کے السلام علیکم یا رسول اللہ ہاں جی وعلیکم السلام آؤ کدھر آئے ہو لجپالو میرا دل کرتا ہے جناب میں اپنے گھر تھوڑے واسطے لنگر تیار کرا ذرا مسکرا کے کہہ رہا صحابی رسول اللہ السلام علیکم یا رسول اللہ جی وعلیکم السلام جناب آؤ کدھر آئے ہو حضور میرا دل کرتا ہے جی میں جناب کا لنگر اپنے گھر تیار کراں حضرت ابو ہریرہ فرماتے ہیں میرے نبی نے فرمایا ٹھیک ہے جاؤ تسی لنگر شریف تیار کرو کھانا تیار ہوگا تو میرے بلا لیں میں آ جاؤں گا صحابی رسول فرماتے ہیں ابو ہریرہ فرماتے وہ اتھوں ہی واپس چلے گئے توجہ فرمانا وہ اتھوں ہی واپس چلے گئے اپنے گھر جا کے بیگم کو دسیا بھائی کھانا چانا تیار کر حضور آ رہے ہیں کھانا تیار ہو گیا صحابی رسول پھر تھوڑی دیر بعد آ گئے لجپالو
روٹی تیار ہو گیا تو چلیے لنگر تیار ہو گیا تو حضور چلیے. حضرت ابو ہریرہ فرماندے نے دی گل سنن تو فوراً بعد میرے نبی نے پتہ کی فرمایا اٹھو نے جا کے کھانا کھائیے. اٹھو نے جا کے کھانا کھائیے. ابو ہریرہ رضی اللہ تعالی فرماندے نے اوے باغ مصطفیٰ دے غیرت مند ماما دے غیرت مند پترو مدینے دی گلیاں وچ حضور لنگن پے. مدینے پاک دی گلی وچ لنگ کے صحابی دے گھر جانا سی. اگے اگے سردار پیچھے پیچھے ابو ہریرہ دیگر صحابہ جنہاں دے گھر روٹی ہے وہ بھی حضور دے بغیر بغیر. تو دھیان کر میرے وال. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی فرماندے حضور اگے اگے اسی سارے پیچھے پیچھے نوکر تے خادم بن کے جانے پے. اوے باغ مصطفیٰ دے رہن والے ہو مدینے پاک دی مٹھی مٹھی آواز چل رہی ہے. مدینے شریف کی مٹھی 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 ہلکی ہلکی ہوا نے چھونکے. میرا دھیان کر میرا دھیان کر. ہوا دے ہلکے ہلکے چھونکے ہوا دے ہلکے ہلکے چھونکے. ابو ہریرہ فرماندے نے حضور جاندے نے پے اگے اگے اور نبی دے غلاموں تے کمیوں تے نوکروں حضور دے مدینے شہر دی ہوا دے ہلکے ہلکے چھونکے تے میرے نبی دیاں ولیل دیاں کالیاں زلفاں اور نبی دیاں ولیل دیاں کالیاں زلفاں ہوا دے ہلکے ہلکے چھونکے دے نال خم کھا کے نا نبی دے بندوں ہم کھڑے وچ ہو گئے. خم کھا کے نبی دے بندوں ہم کھڑے چک دیاں پیاں. اے تکیہ ذرا میرے وال. حضرت ابو ہریرہ فرماتا حضور اگے اگے جاندے پے اسی مگر مگر نبی دیاں ولیل دیاں کالیاں زلفاں ویندے پے ہوا دے چھونکے دے نال لہرا لہرا کے نا نبی دے بندوں ہم کھڑے چک دے پے. او میں کتھوں لفظ لے کے آواں تے دساں کنیاں سونیاں نبی دے زلفاں لگا. سبحان اللہ. ابے بچے ہن ماں گیا تو سبحان اللہ نہ کہ میں ڈگی پاک نال کھڑا دے. سبحان اللہ. نبی دے غلامو حضرت ابو ہریرہ توجہ فرمانا. ابو ہریرہ فرماندے نے حضور نے اگے اگے اسی مگر مگر حضور دیاں ولیل دیاں کالیاں زلفاں شادی کی ہونی ہے زلفاں میرے نبی دیاں. ابو ہریرہ نے دسیا ہوے گا اے ابو ہریرہ اسی تے سارا کول سننے پے یا کتاباں وچ پڑھنے آ تسی تے لائیو ویندے ہو پے دسو میرے نبی دی زلفاں کیسیاں نے. تے ابو ہریرہ کیا دے ان کے زلفاں مدنی دیاں او زلفاں مدنی دیاں او زلفاں مدنی دیاں او زلفاں. ایسے دی ٹوپیاں نے بھائی جانے نا سرخ رنگ دی ٹوپی پڑھو ذرا محبت نال. زلفاں مدنی دیاں او زلفاں. بد نصیب زبان ہے بد بخت زبان ہے جڑا نبی دی زلفاں دا قصیدہ نہیں پڑھدی. زلفاں مدنی دیاں او زلفاں. نہیں پڑھنا کہ چہرہ تھلے کر لے سیدھی تے صاف کر لے حضور دا ذکر ادھر تو بولے ادھر نگاہیں کرم اٹھ گئی تے بیڑا ہی پار ہو جائے گا. زلفاں مدنی دیاں او زلفاں مدنی دیاں. ان زلفاں دی وکھری شان بابا ان زلفاں دی وکھری شان بابا. کھل جاول جدو ناظر ہنڈا کھلیاں او زلفاں. جے تیرے بازو وچ کوئی بیماری ہے اپنا بازو تھلے کر لے. جے حضور دا عشق دی طاقت ہتھاں نوں بلند کر کے سجے کھبے نہ ویکھ تو جا پڑھ دے کہ نہیں پڑھدا نہیں پڑھدا تے پورا پروگرام تو ذرا نبی دا قدمی بن کے کہہ لے. زلفاں مدنی دیاں او
زلفا مدنی دیا او زلفا مدنی دیا ابو ہریرہ فرماتے ہیں تسی ویکھو میرے ول حضور جا رہے ہیں اسی پیچھے پیچھے حضور نو ویکھیا پے او دنیا والو نبی دیا زلفا پہ میرے نبی دا امام شریف اے میرے نبی دی دستار مبارک میرے نبی دی پگ مبارک تے ابو ہریرہ دی آندے کی نے پہ اینا زلفا تے چھیری پگ اینا زلفا تے چھیری بات نصیب زبان جرا حضرت ابوی نے بولی نصیبہ والا تے جھوم جھوم کے پیا اینا زلفا تے چھیری پگ اینا زلفا تے چھیری میں پہلے دسیا ہے کہ تیرے بازو وچ کوئی بیماری ہے اینو تھلے رہن دے اس کے رسول دی طاقت دی بلند کر کے کہنا اینا زلفا تے چھیری پگ اینا زلفا تے چھیری پگ سوا لاکھ نبیاں دی نچی زلفا او زلفا مدنی دیا او زلفا مدنی دیا ابو ہریرہ فرماتے ہیں حضور جا رہے ہیں تسی میرے وال دیکھو حضور جا رہے ہیں اسی پیچھے پیچھے نبی دیا واللیل دیا کالیاں زلفا ویلیاں پہ میرے صحابی کی یاد ہوں گے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اینا زلفا تو میں جلوالا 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 اے حسنین دیال محالا زلفا مدنی دیا او زلفا مدنی دیا اینا زلفا دی وکھری شان بابا اینا زلفا دی وکھری شان بابا تم جامل جلو نازل ہلڈے دنیا او زلفا او زلفا او زلفا تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری شہدائے کربلا شہدائے کربلا حسینیت حسینیت نعرہ حیدری علماء اہل سنت سبحان اللہ نبی دو غلاموں تے کمیوں تے نوکروں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے ہیں کہ ہم تو میں مردی سے بات سننا چاہنا ابو ہریرہ فرماتے ہیں کہ حضور جانے پہ پیچھے پیچھے سی سارے حضور نے کمی تے نوکر تے نبی پاک مدینے پاک دی گلی وچ لڑدے لگ دینا اس گلی وچ آ گئے جس گلی دی نکر تے مدینے دے بچیاں طرح مولا حسین کھیلتے گلی میں تشریف لے آئے جس گلی دے کارنر تے نکر تے مدینے پاک دے بچے طرح مولا حسین کھیلتے پے میں وہ جان کر میرے والے ابو ہریرہ فرماتے ہیں بچے تے مولا حسین ایتھے میری سرکار پیچھے اسی سارے کھلوتے میرے نبی پاک نے فرمایا حسین بڑا اپنے میں حدیث بتانا ذمہ دار حسین بیٹا ادھر بات سنو حضرت ابو ہریرہ فرماتے ہیں حضور نے بلایا بچائے حضور کو آؤں دے لاڑ نال پیار نال محبت نال حضور نے فرمایا حسین ادھر آؤ مولا حسین نے بھی دوڑا دے حسین پاک اگے دوڑے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرماتے ہیں کوئی ملا دیو پہلا باری قسم ساری زندگی وچ پہلا چانس پہلا موقع ایسا ہے حضور نے حسین نو بلایا حسین تے کہ چلو دوڑے ہی دوڑے اسی پہلے گنے پے جو ہی حسین دوڑے ساڈے نبی نے سانو اوتھے ہی چھڈیا حسین دے پیچھے دوڑا مولا حسین میں تو بخانا دیس میں بخانا
مولا حسین کے پیچھے دوڑ رہی. حضرت ابو ہریرہ فرماتے ہیں اگے اگے حسین پہ جان, پیچھے پیچھے حضور پہ دوڑن. اسی سارے ہوتے واہ حسین, واہ حسین تیرے مقام تو صدقے, اوے حسین تیرے کردار تو صدقے, حسین تیری دفاع تو صدقے. حضرت ابو ہریرہ فرماتے ہیں اگے جا کے حضور نے مولا حسین کو پھڑ لیا. ابے بات جانتا ذرا تینوں کر کے وہاں مولا حسین کو پھڑ لیا. مولا حسین کو پھڑ کے حضرت ابو ہریرہ فرماتے ہیں حضور چوک کے لینا ساڑھے کو لے آگے ایتھے بایا حسین نو آپ ہو گئے سامنے. ابو ہریرہ سی فرماتے ہیں سارے وینے پہ میرے نبی پاک نے اپنا سجا ہاتھ مبارک حسین کے سر تے رکھیا, کھبا ہاتھ مبارک حسین پاک دی تھوڑی تھن رکھیا, تھوڑا جہا دبا کے فرمایا منہ کھولے نا, منہ کھولے نا. فرماتے ہیں مولا حسین نے منہ کھولیا. اوے ملا دیو اسی دیکھی پہ میرے نبی نے ساری زبان حسین کے منہ وچ پائی, ساری زبان حسین پاک دے منہ فرما پاک فرما چوس ہے. او ملا دیو حسین نانے دی زبان ان پیا چوس دے جے میں کوئی اعلی نسل دی کھڑی چوسدا. جس نے زبان حسین نو چسا نہیں, حدیث تے میں بخونا زبان چسان تو بعد ابو ہریرہ فرماتے ہیں میرے نبی نے ہاتھ چک لیا, یا اللہ میں تیرے بڑا پیار کرنا, اللہ میں تیرے بڑی محبت کرنا. سونے ربا تو بھی ادھر محبت فرما. ایک دوسری بھی سبق اندر ہوتا ہے. حضور نے حسین کریمین کے بارے فرمایا یا اللہ میں حسنین نال پیار کرنا, تو بھی انہوں نے محبت فرما. تے گل تے مکائی نہیں, عرض کی تھی یا اللہ میری امت میں جو جیڑا بھی انہوں نے پیار کرے تو ادھر بھی محبت فرما, جیڑا بھی میرے حسنین نال پیار کرے مولا تو ادھر بھی محبت فرما. اوے پاک مصطفیٰ تے گردوں والے چاہنے والے ہو دسو حسنین نال پیار کرتے ہو کہ الحمدللہ, وہ تو لگا الحمدللہ. حسنین کریمین نال کردے ہو پیار تے میرے نبی کی دعا کی ہے, کسی مولوی دی نہیں حضور دی دعا ہے یا اللہ جیڑا بھی میرے حسنین نال پیار کرے تو انہاں محبت کر. پتہ چلیا اے وہ لوگ بیٹھے نے جنہاں نال رب پیار کردا ہے. پیار دی وجہ کی نبی دے غلاموں اسی حسنین دے نوکر چونکہ ذکر حسین تاں تے سی نے حسین تیرا جواب کوئی نہیں, حسین تیرا بات ختم, تقریر ختم, شعر ختم, پھر میں شہادت سنانا. حسین تیرا جواب کوئی نہیں, حسین تیرا جواب کوئی نہیں, کریم اتنا حساب کوئی نہیں, حسین تیرا جواب کوئی نہیں, کریم اتنا حساب کوئی نہیں, حسین تیرا جواب کوئی نہیں, کریم اتنا حساب کوئی نہیں. تو گھر کا گھر بھی لوٹا چھوڑے میں, تو گھر کا گھر بھی لوٹا چھوڑے میں, تو تیرے ورگا نواب کوئی نہیں. تو گھر کا گھر بھی لوٹا چھوڑے میں, تو گھر کا گھر بھی لوٹا چھوڑے میں, تو تیرے ورگا تیرے ورگا نواب. کون حسین؟ واہ حسین تیری گھرتے رات تو صدقے جاؤ. اس نے یزید دنیا دا کتا, وہ فاسق کے فاجر و زانی کے شرابی دین دی ہتھاں توڑن والا جس نے اقتدار تے قابل ہویا نا, انہیں کہ حسین بیعت کر. فرمایا علی دا پتر, حسین بیعت کر. فرمایا علی دا پتر, جان دفاع جب تیری خام خیالی ہے تیرا دماغ خراب ہے سٹیا گیا تو میری رگا وچ علی شیر خدا دا خون ہے. اور لینا میرے باپ علی نے بیعت کی تھی تے صدیق اکبر نے تھا بیعت کی. اگر میرے باپ کو اللہ نے پھر موقع دیتا ہے, میرے باپ نے فاروق اعظم نے تھا بیعت کی تھی, اللہ نے پھر موقع دیتا ہے میرے باپ نے عثمان غنی نے تھا بیعت کی تھی. اب وہ جب نیک تے پاک ہویا کہ حسین بیعت کرے گا, جس سے فاسق فاجر زانی شرابی دے تھا علی شیر خدا دا خون بیعت نہیں کر سکتا. اگر امام نے انکار کیتا نا, وہ یزید تمکی دے دیا ہے. انہوں نے کہا حسین کی آن دے ہو حکومت میرے کو ہے. مولانا سائیڈ کو جو بات ہوئی شیروانی بیٹا کو سائیڈ کو انہیں کہا حسین حکومت میرے کو ہے, اقتدار میرے کو ہے. فرمایا
فرمایا لینا کیڑی حکومت کی گل کر رہا ہے؟ لعنت تیری حکومت تے جنتی جوانوں کی سرداری نانے سانوں دیتی ہے۔ انہیں کہا حسین نہ کرو، طاقت میرے کول ہے، فورس میرے کول ہے۔ فرمایا تیری طاقت حسین جتی تو مار کے پاس ہوتے، کیڑی طاقت کی گل کر رہا ہے؟ علی شیر خدا کی شجاعت میرے کول۔ انہیں کہا حسین نہ کر، پتر قربان ہوئی گئی، بھتیجے قربان ہوئی گے، پانجے ویر نسل حسین تیری اپنی بھی جان جائے گی، میں ظلموں پر بریت بدار کرم کرا گا۔ فرمایا لینا میں ہر شے قبول کرا گا، میں اپنے نامے دے دین نو داغ راہ نہیں ہوتے، میرے مامے نے مجھے فرمایا ہر چیز قبول کرا گا۔ انہیں کہا حسین پتر قربان ہوں گے، حسین بھتیجے قربان ہوں گے، حسین ویر قربان ہوں گے، پانجے قربان ہوں گے۔ فرمایا لینا ہر شے قبول کرا گا، میں اپنے نامے دے دین نو داغ دار نہیں ہون دیواں گا، ہر چیز قبول کرا گا۔ اے ہو شرط سی نامے دا دین رہ جائے، او دی یاد رہ جائے، او دی شان رہ جائے، او لٹی جائے پاوے چوک حسین دی، اج نامے دا زندہ اسلام رہ جائے۔ فرمایا لینا کسی صورت علی شیر خدا دا خون بیت نہیں کرے گا۔ مسلمانہ جس لئے امام نے انکار کیتا ہے حالات خراب ہو جاندے، طویل باتیں میں مختصر کرنا۔ میرا امام مدینہ شریف تو مکے پاک، پھر مکے شریف تو چل دیا ایک چٹیل میدان آیا ہے۔ امام نے فرمایا قافلے والے کیڑی جگہ ہے، کیڑا مقام ہے؟ عرض کی تھی آقا میدان کربلا ہے۔ مسلمانہ جس لے کربلا دا نام سنے آئے، امام نے فرمایا قافلے والے رک جاؤ، سواریاں روک دیو، خیمے نصب کر لو، اے ہوئی حسین دی آخری رامگاہ ہے، اے ہوئی وہ جگہ ہے جدے بارے میرے نام ہے مخبر صادق امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے پہلے ہی فرما چھڑیا ہے، میرا حسین کربلا میں شہید ہوئے گا۔ مسلمان سواریاں رک دیا نے، خیمے نصب ہو جاندے نے، 7 محرم الحرام نو نہر فرات تے پیرا لگ جاتا ہے، یزیدی کتے تے پانی پیندے نے، یزیدی جانور تے پانی پیندے نے، علی دے لال پیاسے نے، نبی دی آل پیاسی ہے، پر پھر بھی 3 دن دے دریائے سیدی ہویا سب دیاں خشک زبان، پھر بھی ود جانا دتیاں میرے غازیاں شیر جوانا۔ مسلمانہ 7 محرم کا دن بھی گزر جاندہ ہے، رات بھی بیت جاندی ہے، 8ویں محرم کا دن بھی گزر جائے، رات بھی گزر جاندی ہے، جس لئے نامی محرم کا دن بھی گزر جاندہ ہے، اس رات کو سلسل کام پہ ہوئے ہیں، جس لئے نامی تے 10ویں دی درمیانی رات نبی دو غلام و شب عاشور صبح سیدہ زینب دے ویر قربان ہونے نے، صبح زینب دے پتر قربان ہونے نے، صبح زینب دے پتیجے قربان ہونے نے۔ سیدہ زینب کربلا دے میدان وچ خیمیاں دے اندر عرض کر دیا نے، انشاءاللہ رات محرم والی، انشاءاللہ رات محرم والی، رب سے مریان دی تھی وے، نہ رات مکے نہ دن چڑے، میرا ویر جدا نہ تھی وے۔ مسلمانہ رات بیت دی جاندی ہے، 10ویں دی فجر دی اعلان دا ویلا ہے، امام نے فرمایا بیٹا علی اکبر، عرض کی تھی باپا حکم ہوئے، فرمایا شدا دیا ریت دے ٹیلے تے کھڑا ہو جاؤ، اج آخری مرتبہ نانے دی اعلان سنا دے، پتہ نہیں پھر زندگی وفا کرے کہ نہ کرے۔ عرض کی جی بابا جویں جناب دا حکم ہے، علی اکبر کربلا دی ریت دے ٹیلے تے کھڑی ہو کے مسلمانہ اذان فجر پڑھی ہے،
اہل بیت اطہار اللہ دی یاد وچ مشغول ہو جاندے ہیں۔ امام نے فرمایا بیٹا علی اکبر عرض کیتی جی بابا حکم ہوئے، فرمایا جا پترا ذرا میدان دا نقشہ تے ویکھ کے آ۔ اوے میرے بچیا ذرا میدان دا جائزہ تے لے کے آ۔ جی بابا جی جناب دا حکم ہے، مسلمانہ علی اکبر خرمیاں چو کربلا دے میدان وچ اوندے نے، ہلے رات دی تاریکی باقی ہے، ہلے صبح دی روشنی نمودار نہیں ہوئی، ہر پاسے ہود آیا لوے، یزیدی فوج نے میدان نو گھیرا پایا ہوا ہے۔ مسلمانہ علی اکبر کی پہوے دینے ایک برکا پوش بی بی وہ جڑی زارو قطار پئی روتی ہے، نل برکے دے پلو نل میدان نو صاف کر دیئے، مسلمانہ روڑ چک دیئے، نل زارو قطار روتی ہے۔ علی اکبر پوچھ دینے بی بی کون ہے؟ بی بی کتھوں آئی ہے؟ بی بی ایڈے درد نل کیوں پئی رونی ہے؟ بی بی کوئی جواب نہیں دیتی۔ علی اکبر خیمیاں وچ اوندے نے، آپ ترا نقشہ ویکھ آیا ہے، عرض کیتی ابو میں نقشہ تے ویکھ آیا وا، ایک عجیب منظر ویکھیا ہے۔ فرمایا پترا روکی، عرض کیتی ابو ایک برکا پوش بی بی ہے، جڑی زارو قطار پئی روتی ہے، نل برکے دے پلو نل میدان نو صاف کر دیئے، ابو نل روڑ چک دیئے، نل زارو قطار پئی روتی ہے۔ ابو میں بڑائی پچھے منو جواب نہیں دے دی، نبی دا غلامہ جس لئے امام نے پتر دے منہ انی گل سنی ہے، امام دیا ہائی نکل جاندیاں نے۔ عرض کی تھی میرے باپا روئے کیوں؟ فرمایا پترا میں رواں کیوں نہ، بچیا بتائیو بی بی کون ہے؟ عرض کی تھی میرے باپا میں نہیں جاندا، فرمایا شرع دے آئیو بی بی کوئی غیر نہیں، میں حسین دی ماں فاطمہ الزہرا میدان نو صاف پیا کر دیا نے، میری ماں روڑ چک دیئے، میرے بچیا تیری دادی جان میدان نو صاف پیا کر دیا نے۔ تھوڑی دیر تو بعد میرے پتران دے لاشے نکل والے نے، کدرے روڑ میرے حسین دے جسم وچنا چپ جا۔ فرمایا شلا دیا وہ بی بی کوئی غیر نہیں، وہ میں حسین دی ماں فاطمہ الزہرا میدان دی تیاری فرما رہی ہیں۔ نبی جو غلاموں ایک طویل بات ہے میں مختصر کرنا، تسمی دی صبح طلوع ہو گئی، شہادتاں شروع ہو گئیاں، کدرے جناب حر پہ قربان ہوتے، کدرے فہد بن قلبی تالاشا پہ گردے، کدرے ننے ننے اونو محمد دے لاشے پہ گردے نے، کدرے جوان قاسم دی جوانی پہ لٹ دیئے، کدرے علی اکبر شہزادہ 18 سالہ حسین دا جوان پتر میدان کرب و بلا میں جان دی تیاری فرما رہے ہیں، کدرے عباس رمدار دے بازو پہ قلم ہوندے نے، کدرے 6 مہینے دے علی اسلم دے حلق میں تیر پہ لگ دے، آخر کار علی اکبر عرض کر دینے بابا منو اجازت دیو، یزیدی للکار دینے کہ حسین کلہ رہ گیا ہے، میں تسنا چاہنا حسین دا جوان پتر اپنے نانے دے دین تو قربانوں واسطے تیار ہے۔ میرے نبی دو غلاموں جس لئے علی اکبر نے اجازت منگی، میرے امام علی مقام نے فرمایا میرے علی اکبر تینوں میں اجازت نہیں دے سکتا، عرض کی تھی میرے باپا وجہ، فرمایا میرے بچیا تو میرے نانے دا ہم شکل ہے، تو میرے نانے دا ہم شکل ہے، اے میرے علی اکبر جدو نانے تو دل اداس ہوتا سی، میں تینوں ویکھ لیندا سا، علی اکبر جے تو ٹر گیا حسین دے نانے دی تصویر چلی جائے گی، عرض کی تھی میرے باپا پھر نانے دے دین تو بچان واسطے اجازت چاہیے، فرمایا بچیا تینوں اجازت دینا، جا تیری ماں تینوں ڈیگ دیے پئی، اپنی ماں نو آخری
دی سلام عرض کر رہے نبی دو غلام علی اکبر جس نے خیمے وچ جاندے نے جناب اس شہروانوں بچے نو پیار کر دیا نے اے میرے بچے علی اکبر میرے پترا جس نے پتر جوان ہوندے نے او ماما دے سہارے ہوئے نے اے میرے بچیا ماما او دن ویندیاں نے جدو بچیاں نو سیرے سجاؤ اپنے بچیاں دی شادی کرن دے ارمان ویندیاں نے بچیا میرے بچیا جوان پتراں ول ماں باپ دی امیداں ہوندیاں نے اے میرے بیٹیا تیری بہن سورا تیری راواں اڑیک دی ہوے گی عرض کی تھی میرے اپنی جان اجازت دیو لانے دے دین تو قربان ہونے واسطے جانا چاہنا وا فرمایا شلا دیا میں روک دی نہیں میں صبر کرنے والیاں دی نوہاں امام نے بیٹے نے اجازت لے کے مختصر کرنا کربلا دے میدان وچ جاندے نے کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے رن ایک طرف چرہے تو ہم کانپ رہا ہے مسلمانہ علی اکبر کربلا دے میدان وچ یزیدیاں نو ایک تمام حجت واسطے فرما دیتا ہے کوئی اثر نہیں حیدری تشہیر دی تلوار پہ چل دیئے کئی کوفی واسلے جہنم ہو جاندے نے ایک آوازہ بلند گئے ہو یزیدیو حسین دا پتر بچ کے نہ جاوے یک بار کی نل حملہ کرو مسلمانہ ہر پاسے تیراتے تلواراں دے وار تیزے تے بچیاں دے وار میرے امام دے شلا دیتے پہ ہوندے نے آخر کار علی اکبر زخمہ دی شدت دے نال سواری تو گردے نے اے میرے ابو جی اپنے علی اکبر رو سنبھالے آجے امام خیمیاں چو کربلا دے میدان وچ دوڑ دے نے اپنے بچے دا جسم مبارک جڑا زخمہ دے نال چور چورے مسلمانہ امام نے علی اکبر دا سر مبارک دون وچ رکھے آئے آئے امام نے پتر دیا زلفاں سواریاں نے چہرے تو کرتے خون صاف کیتا ہے فرمایا علی اکبر بچیا ذرا اکھاں کھولتے صحیح اے میرے پترا ذرا اکھاں کھول دے صحیح اے میرے پترا پہچانے میں کون سر نے اشارے نال کیتی جی بابا تسی حسین ابن علی ہو تسی میرے بابا جانو تسی مظلوم کربلا ہو مسلمانہ میرے امام نے ویکھیا علی اکبر دیا اکھاں وچ آنسو پہ نکل دے نے امام نے فرمایا میرے پترا رونا کیوں ہے تیرا امتحان ختم ہونے والا ہے تو تے نانے تے بابے نال ملاقات کرنے والا ہے اے میرے علی اکبر کیوں پیا رونا ہے شہزادہ عرض کر دے چند گھڑیاں دا مہمان پتر عرض کیتی میرے باپا ملو میری سغرا دی یاد تڑپاندی ہے ابو میری بہن میری ناواں اڑیک دی ہوئے گی ابو میری بہن مینوں بلاندی ہوئے گی میں تے اپنی بہن نال وعدہ کر کے آیا سا کہ سہرا تینوں ایک مہینے تو بعد آ کے لے جاواں گا ہائے کون دسے میری سہرا نو سہرا بھول جائے اپنے ویر علی اصغر نو سہرا تیرے چاچو چلے گئے نے سہرا تیرے ویروں نو محمد چلے گئے نے سہرا تیرا ویر قاسم چلا گیا ہے سہرا تیرا ویر علی اکبر چند گھڑیاں دا مہمان ہے میری بہنے مینوں نانے دے سامنے شرمندہ نہ کری اے میرے بابا مینوں سہرا دی یاد تڑپاندی ہے نبی دا غلامہ جس نے میرے امام نے اینی گل سنیے فرمایا میرے بچیا میں تیری یہ بھی خواہش پوری کرنا وا امام نے دو انگلاں اٹھائیاں فرمایا علی اکبر کا انگلاں دے درمیان وچوں ویکھ
نبی دیا علماء جس لئے علی اکبر نو حکمت دلا کے امام نے تو بلا جو نظر مروائی ہے علی اکبر دیا ہائی پیاں نکل دیا میں علی اکبر دیا اکھاں وچ آنسواں دا سیلاب میرے نبی دے علماء امام نے فرمایا علی اکبر رویا کیوں ہے اے میرے بچیا کیوں پیا رونا ہے علی اکبر نکل دے میرے باپا میں رواں کیوں نہ اے میرے باپا جان مینوں سورا مدینے دیاں گلیاں وچ روندی نظر آئی ہے ابو میری بہن میری راما اڑیک دیے پئی سورا مدینے دیا گلیاں وچ نظر رو کے مینوں آوازاں دیندی ہے ابو میری بہن رو آندی ہے سب پردیسی وطنی آئے سب پردیسی سب پردیسی وطنی آئے وہ تم اکبر موڑ مہارا وعدہ کر کے امڑی جایا میری لین آیا سارا اے میرے بابا میری بہن مینوں رو رو آوازاں دیندی ہے آندھی ہے مٹ گئے نقشے ختم میں ویرن مٹ گئے نقشے مٹ گئے نقشے قدم میں ویرن مینوں ویڑا آوے خبر مٹ گئے نقشے قدم میں ویرن مینوں ویڑا آوے خبر وہ ویکھ کے چندرے کرانو بچے وہ میری اکھیاں لائی ساور وہ شالا بچھڑن نویر کسے دے تینا ہون نمالیاں پینا جس پیر نویر نہ کوئی اس کی دنیا تو لینا نبی دا غلام علی اکبر کرتے نے بابا میری پیر مینوں آوازاں دیندی ہے وے ویر علی اکبر تیری بہن تیری راما اڑیک دیے پئی اوے میرے ویرا تو تے میرے نال وعدہ کر کے گیا سے میرے ویرا تو تے اپنی بہن نال وعدہ کر کے گیا سے تینوں ایک مہینے تو بعد آ کے لے جاواں گا نبی دا غلامہ میرے امام علی مقام نے جس نے شلاب نبوت وچ لٹایا ہوا ہے اتنی گل ہوندی ہے پئی علی اکبر دی روح پرواز کر دی ہے انا للہ و انا الیہ راجعون امام دا شلادہ روح پرواز کر دی ہے مسلمانہ میرے امام نے جوان پتر دا لاشا قبر سے اٹھایا ہوا ہے 18 سالہ دا جوان پتر امام فرما دینے اوے علی اکبر جوان پتر تے بڑھیاں پھوڑواں دا سہارا ہوندے نے اوے علی اکبر اج تو اپنے باپ دی قبر ٹیڑھی کر چھڈی ہے نبی دا غلام امام نے جوان پتر دا لاشا اٹھایا ہوا ہے امام کربلا دے میدان وچوں خیمیاں وچ اوندے نے پے کوہرام مچیا ہوا ہے ننی سکینہ ویر دے لاشے نال چمٹی ہوئی ہے ننی سکینہ ویر دے لاشے دے سر مبارک امام دے بیٹے علی اکبر دے سینے تے رکھیا ہوا ہے زین العابدین ویر نو پیار پہ کر دینے وہ میرے علی اکبر مینوں کندیاں چھڑ کے چلا گیا ہے
ویر ویران دا سہارا ہوتے ہیں، ویر ویران دیا باواں ہوتے ہیں۔ علی اکبر تو اپنے ویر نو کلیاں چھڑ کے چلا گیا ہے، نبی دیا غلاماں ماں پیار کوئی کر دیئے، پتر دیا زلفان سوار دیئے پئی، پھیا زینب تے ام کلثوم شہزادے کو پیار کر دیا نے، زلفان سوار دیا نے، فرما دیا نے وفادار بھتیجا بولتے صحیح، وفادار بھتیجا بولتے صحیح، وے میں جملہ زلف زجیر تیری، مینوں اپنے پتر نہیں یاد رہنے، اکبر بھولنی نہیں تصویر تیری۔ نبی جو غلاموں کوہرام مچیا ہویا ہے، جوان پتر دا لاش میرے امام نے خیمے وچ رکھیا، یزیدی فتح دا جشن مناندے نے پے، حسین کلا رہ کے انہیں بھی بیعت کر لے، فرمایا لینوں میں بیعت کرنی ہوں تے خاندان قربان نہ کرا، میں نے لاشاں دے پھر نہ لواندہ، کسی صورت بھی امام بیعت نہیں کرے گا۔ مختصر نبی دے غلاموں میرے امام نے تیاری فرمائی، ذوالفقار حیدری ہاتھ وچ پڑی ہے، دستار حیدری میرے امام نے سر تے پائی ہے، امام کربلا دے میدان ول جان واسطے تیاری پہ کر دینے، مسلمانہ میرا امام نے خیمے ول جا رہے ہیں، ایک ہی دا خیمہ ہے، اے علی دی نو دا خیمہ ہے، اے حسین دی بیوی دا خیمہ ہے، اے جناب شہربانوں دا خیمہ ہے، امام خیمے چلا خلو دے لے دی شہربانوں فی امان اللہ، شہربانوں تیرا سبھاگ جا رہے آئے، نی شہربانوں تیرا سبھاگ نامے دیتی تو قربان ہونو آستے جا رہے آئے، نی شہربانوں تو پردے داران دی نوئے، اپنے پردے دا خیال رکھی، نی شہربانوں تو صابران دی نوئے، صبر کری، امام شہربانوں دس دینے پہ فرمایا نی شہربانوں تیر نل میریاں پیڑا اڑ گیا، نی شہربانوں تیر نل میری زینب ہوئے گی، نی تیر نل میری ام کلثوم ہوئے گی، نی میریاں پیڑا دے سراتے ہاتھ رکھی، شہربانوں تیر کل میری ننی سکینہ ہوئے گی، میری بیٹی دے سر دے دستے شفقت رکھی، نی میری بیٹی اپنے باپ نو یاد کر کے روئے گی، نی شہربانوں میری بیٹی نو تلاشا دے گی، میری بیٹی در پیار کری، شہربانوں دیا کھمچی آنسو جاری نے، پیراتے ہاتھ رکھ کے عرض کر دیا نے میرے آقا میں صبر تے کراؤں، میں صابرہ دی نوآں، اے سخیوں میں صبر تے کراؤں، میں پردے دارہ دی نوآں، اپنے پردے دا خیال رکھاں گی، پر میرے سخیوں اس دلہن دی کی زندگی ہے، جنہیں سامنے ہوتا سہاگ اجڑ جاوے، اے میرے سخیوں جڑیاں سونیوں تو اجڑ دیا نے، او پیکیاں دے بھویاں دے گزارا کر دیا نے، جڑیاں پیکیوں اجڑ دیا نے، او سونیاں دے بھویاں دے گزارا کر دیا نے، میرے آقا شہربانوں دے نہ سونے لے گئے نہ پیکے لے گئے، فرمایا بس شہربانوں اللہ دی رضائے نصیرازی برضاواں، مسلمانہ مختصر کرنا اس خیمے جو نکل کے میرا امام ایک دوسرے خیمے ول جا رہے، ایک دا خیمہ ہے جدے ول جاندیا حسین دے قدم لڑکھا دینے پہ، ایک دا خیمہ ہے جدے وال جاندیاں حسین دی کھمچی آنسو جاری نے،
ایک دا خیمہ ہے جدے وال جاندیاں حسین دیاں نظراں جھکیاں ہویاں نے نبی دو غلاموں ایک دا خیمہ ہے اے حسین دیاں بہناں دا خیمہ ہے اے علی دیاں تیاں دا خیمہ ہے اے سیدہ زینب تے ام کلثوم دا خیمہ ہے تیسرے امام خیمے چ داخل ہو گئے مسلماناں شرع دیاں ادبن کھڑیاں ہو گئیاں اپنے ویر دے اور دا مقصد سمجھ جاندیاں نے ویر دے سینے نال لگیاں ہویاں نے امام نے پہنا نے سراں تے ہاتھ رکھی ہوئے نے میرے امام نے فرمایا نی زینب لارو نی میری ام کلثوم لارو نی میری بہنوں چپ کر جاؤ جس لے بہناں روندیاں نے ویراں دے دل پھٹ جاندے نے نی میری شرابیو نہ رو جس لے بہناں دے آنسو نکلدے نے ویراں دے دل سلامت نہیں رہندے نالے زینب نہ رو تیرے رون دا پیرڈ بڑا لمبا ہے نی میری زینب تو تو روئے گی جدو ویراں دے پہ گورو کفن لاشے چھڑ کے جائیں گی نی میری زینب تو روئے گی جدو ویراں دے سر دے چڑھے ہون گے نی میری شرابیو چپ کر جاؤ توڑے رون دا پیڑ بڑا لمبا ہے نی زینب تسی ادو رو گیا جدو اینا خطبیاں نو اگاں لگ جان گیا نی تسی ادو رو گیا جدو میرے بیمار زین العابدین نو ہاتھ کریاں تے پیڑیاں پہ جان گیا نی میری شرابیو نہ رو توڑے رون دا پیڑ بڑا لمبا ہے نی تسی ادو رو گیا جدو میری ننی سکینہ سواری تو ڈگے گی آکھے گی ابو رک جاؤ ابو اپنی ننی سکینہ نو لال ملا لو ابو سانوں کلی سپرد کر کے چلے گئے ہو نی میریو شہزادیو نہ رو توڑے رون دا پیڑ بڑا لمبا ہے نی تسی کوفے دے بازار وچ رو گیا ابن زیاد دے دربار وچ رو گیا نی زینب جس لے لٹیا پھٹیا قافلہ نانے دے دربار تے لے کے جائے گی نل آپ بیتی سنائے گی نل رو رو اکھو گیا انشاءاللہ نبیر کسے دے انشاءاللہ نبیر کسے دے تینا ہون نمالیاں پینا جس بین نبیر نہ کوئی اس کی دنیا تو لینا نبی جو غلاموں میرے امام نے فرمایا شہزادیو چپ کر جاؤ بڑے روڑ دا پیڑ بڑا لمبا ہے زینب پاوے ویر بچا لو پاوے نانے دا دین بچا لو عرض کی ویرا روک دیا نہیں اسی مشکل کشا دیا بیٹیاں پر انہوں پہنا دی کی زندگی جنہ دے سامنے جوان ویر چلے جان ویران دے لاشے جنہ دے سامنے نظرہ دے آ جان فرمایا بس زینب اللہ دی رضا ہے حسین راضی بنا آئے امام کربلا دے میدان وچ اکو کلا شیر علی دا دشمن کپے سچے یزیدی للکار دینے پہ حسین ہلے بھی بیعت کر لے فرمایا لئینو کسی صورت بھی بیعت نہیں آخر کار ایک آوازہ بلند ہے وہ یزیدیوں حسین کلا رہ گئے آج بچ کے نہ جاوے یک بارگی نہ حملہ کرو نبی دے غلاموں ہر پاسوں تیزہ تے تلوارہ دیوار نیدے تے پرچیاں دیوار میرے امام تے ہوگے نے پہ ایک دھوڑ تمی ہوئی ہے کدی امام دی سواری دھوڑ جو پار ہوں دی کدی دھوڑ دے اندر جان دیئے
آخر کار میرے امام دی سواری دھوپ چو باہر آئی، امام دی سواری خالی ہو گئی، امام کربلا دی تپتی ریت تے سر سجدے وچ رکھے ہوئے، ظلم دا خنجر چلیا، سر حسین تنے حسین کو جدا ہو گیا۔ انا للہ و انا الیہ راجعون۔ امام کربلا دی تپتی ریت تے تڑپے، اللہ کا قرآن بولیا فلا اقسم بمواقع النجوم، محبوبہ جس ریت دے ٹیلے تے تیرا حسین تیرے دین بچا دیا شہید ہو کے ڈگے، میں خدا نو اس ریت دے ٹیلے دی قسم قتل حسین اصل میں مرگ یزید ہے، اسلام زندہ ہو گیا، بس کربلا کے بعد کھیتی علی کی کٹ گئی، بستی اجڑ گئی، کھیتی علی کی کٹ گئی، بستی اجڑ گئی، پردیس میں حسین سے زینب بچھڑ گئی، مدینے شہر دے وطن اتوں ایک بیڑی ٹھڈی ڈٹھی، وچ کر بندے آ کے یارو بیڑی ہو گئی پٹھی، ساری دنیا نال سکون دے وسدی، ایک بہن حسین دی لٹی، ایک بہن حسین دی لٹی۔ دعا کرنا اللہ وحدہ لا شریک آقا حسین دی سچی اور سچی محبت اور غلامی نصیب آمین۔ وما علینا مصطفیٰ جانے دی فوج نے میدان رو گھیرا پایا ہوا ہے، مسلمان علی اکبر کی پہوے دینے ایک برکا پوش بی بی وہ جڑی زارو قطار پئی روتی ہے، نل برکے دے پلو نل میدان رو صاف کر دیئے، مسلمان روڑ چک دیئے، نل زارو قطار روتی ہے۔ علی اکبر پوچھ لینے بی بی کون ہے، نی بی بی کتھوں آئی ہے، نی بی بی ایڈے درد نل کیوں پئی رونی ہے، بی بی کوئی جواب نہیں دیتی۔ علی اکبر خیمیاں وچ آوندے نے، آپ ترا نقشہ ویکھ آیا ہے، عرض کیتی ابو میں نقشہ تے ویکھ آیا وا، ایک عجیب منظر ویکھیا ہے، فرمایا پترا روکی، عرض کیتی ابو ایک برکا پوش بی بی ہے، جڑی زارو قطار پئی روتی ہے، نل برکے دے پلو نل میدان نو صاف کر دیئے، ابو نل روڑ چک دیئے، نل زارو قطار پئی روتی ہے۔ ابو میں بڑائی پوچھئے منو جواب نہیں دے دی، نبی دا غلامہ جس لئے امام میں پتر دے گوڑنی گل سنیے، امام دیا ہائی نکل جاندیاں نے۔ عرض کیتی میرے باپا روئے کیوں، فرمایا پترا میں رواں کیوں نہ، بچیا پتہ ہو بی بی کون ہے، عرض کیتی میرے باپا میں نہیں جاندا، فرمایا شرع دے آئے بی بی کوئی غیر نہیں، میں حسین دی ماں فاطمہ الزہرا میدان نو صاف پیا کر دیا نے، میری ماں روڑ چک دیئے، میرے بچیا تیری دادی جان میدان نو صاف پیا کر دیا نے۔ تھوڑی دیر تو بعد میرے پتران دے لاشے نکل والے نے، کدرے روڑ میرے حسین دے جسم وچ نہ چھپ جاؤ۔ فرمایا شلا دیا وہ بیتی کوئی غیر نہیں، وہ میں حسین دی ماں فاطمہ الزہرا میدان دی تیاری فرما رہی ہے۔ نبی دو غلاموں ایک طویل بات ہے میں مختصر کرنا، تسمی دی صبح طلوع ہو گئی، شہادتاں شروع ہو گئیاں، کدرے جناب حر پہ قربان ہوتے، کدرے فہد بن قلبی تالاشہ پہ گردے، کدرے ننے ننے اونو محمد دے لاشے پہ گردے نے، کدرے جوان قاسم دی جوانی پہ لٹ دیئے، کدرے علی اکبر شہزادہ 18 سالہ حسین دا جوان پتر میدان کرب و بلا میں جان دی تیاری فرما رہے ہیں، کدرے عباس سلمدار دے بازو پہ قلم ہوندے نے، کدرے 6 مہینے دے علی اسلام دے حلق میں تیر پہ لگ دائے۔ آخر کار علی اکبر عرض کر دے بابا منو اجازت دیو، یزیدی للکار دینے کہ حسین کلہ رہ گیا ہے، میں دسنا چاہنا حسین دا جوان پتر اپنے نانے دے دین تو قربانوں واسطے تیار ہے۔ میرے نبی دو غلاموں جس نے علی اکبر نے اجازت منگی،
میرے امام علی مقام نے فرمایا میرے علی اکبر تینوں میں اجازت نہیں دے سکتا. عرض کی میرے بابا وجہ. فرمایا میرے بچیا تو میرے نانے دا ہم شکل ہے, تو میرے نانے دا ہم شکل ہے. اے میرے علی اکبر جدو نانے تو دل اداس ہوتا سی میں تینوں ویکھ لیندا سا. علی اکبر جے تو ٹر گیا حسین دے نانے دی تصویر چلی جائے گی. عرض کیتی میرے بابا پھر نانے دے دین تو بچان واسطے اجازت چاہیے. فرمایا بچیا تینوں اجازت دینا, جا تیری ماں تینوں ڈیگ دیے پئی, اپنی ماں نو آخری سلام عرض کر لے. نبی دو غلام علی اکبر جس نے خیمے وچ جاندے نے جناب اس شہروانوں بچے نو پیار کر دیا نے. اے میرے بچے علی اکبر میرے پترا جس نے پتر جوان ہوتے نے او ماما دے سہارے ہوتے نے. اے میرے بچیا ماما او دن ویندیاں نے جدو بچیاں نو سیرے سجاؤ اپنے بچیاں دی شادی کرتے ارمان ویندیاں نے. بچیا میرے بچیا جوان پتراں ول ماں باپ دی امیداں ہوندیاں نے. اے میرے بیٹیا تیری بہن سورا تیری ناواں اڑیک دی ہوے گی. عرض کی تھی میرے ابی جان اجازت دیو نانے دے دین تو قربان ہونے واسطے جانا چاہنا وا. فرمایا شلا دیا میں روک دی نہیں, میں صبر کرنے والیاں دی نوں. امام نے بیٹے نے اجازت لے کے مختصر کرنا کربلا دے میدان وچ جاندے نے. کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے, رن ایک طرف چرہے تو ہم کانپ رہا ہے. مسلمانہ علی اکبر کربلا دے میدان وچ یزیدیاں نو ایک تمام حجت واسطے فتوا دیتا ہے, کوئی اثر نہیں. حیدری تشہیر دی تلوار پہ چل دی ہے, کئی کوفی واصلے جہنم ہو جاتے ہیں. ایک آوازہ بلند گئے ہو یزیدیو حسین دا پتر بچ کے نہ جاوے, یک بار کی نل حملہ کرو. مسلمانہ ہر پاسیو تیران تے تلواراں دے وار تیزے تے بچیاں دے وار میرے امام دے شہزادے تے پیوندے نے. آخر کار علی اکبر زخماں دی شدت دے نال سواری تو گردے نے. اے میرے ابو جی اپنے علی اکبر نو سنبھالے آجے. امام خیمیاں چوں کربلا دے میدان وچ دوڑ دے نے. اپنے بچے دا جسم مبارک جڑا زخماں دے نال چور چورے مسلمانہ امام نے علی اکبر دا سر مبارک گود وچ رکھے آئے آئے. امام نے پتر دیا زلفاں سواریاں نے چہرے تو کرتے خون صاف کیتا ہے. فرمایا علی اکبر بچیا ذرا اکھاں کھولتے صحیح, اے میرے پترا ذرا اکھاں کھولتے صحیح. اے میرے پترا پہچان میں کون ہاں. سر نے اشارے نظر کیتی جی بابا تسی حسین ابن علی ہو, تسی میرے بابا جان ہو, تسی مظلوم کربلا ہو. مسلمانہ میرے امام نے ویکھیا علی اکبر دیا اکھاں وچ آنسو پہ نکل دے نے. امام نے فرمایا میرے پترا رونا کیوں ہے, تیرا امتحان ختم ہونے والا ہے, تو تے نانے تے بابے نال ملاقات کرنے والا ہے. اے میرے علی اکبر کیوں پیا رونا ہے. شہزادہ یاد کر دے چند گھڑیاں دا مہمان پتر. عرض کیتی میرے باپا مینوں میری سغرا دی یاد تڑپاندی ہے. ابو میری بہن میری ناواں اڑیک دی ہوئے گی, ابو میری بہن مینوں بلاندی ہوئے گی. میں تے اپنی بہن نال وعدہ کر کے آیا سا سہرا تینوں ایک مہینے تو بعد آ کے لے جاواں گا. ہائے کون دسے میری سہرا نو, میری سہرا بھول جائے اپنے ویر علی اصغر نو. میری سہرا تیرے چاچو چلے گئے نے, میری سہرا تیرے ویروں نو محمد چلے گئے نے, میری سہرا تیرا ویر قاسم چلا گیا ہے. سہرا تیرا پیر علی اکبر چند گھڑیاں دا مہمان ہے.
آندی میری یہ بہنے مینوں نانے دے سامنے شرمندہ نہ کری، اے میرے بابا مینوں سورا دی یاد تڑپاندی ہے۔ نبی دا غلامہ جس نے میرے امام نے اینی گل سنیے فرمایا میرے بچیا میں تیری یہ بھی خواہش پوری کرنا وا۔ امام نے دو انگلاں اٹھائیاں فرمایا علی اکبر انگلاں دے درمیان وچوں ویکھ نبی دا غلامہ جس نے علی اکبر نو ہمت دلا کے امام نے دو انگلاں چوں نظر مروائی ہے، علی اکبر دیاں ہائی پیاں نکل دیاں نے، علی اکبر دیاں اکھاں وچ آنسواں دا سیلاب۔ میرے نبی دے غلامو امام نے فرمایا علی اکبر رویا کیوں ہے، اے میرے بچیا کیوں پیا رونا ہے؟ علی اکبر نکل دے میرے بابا میں رواں کیوں نہ، اے میرے بابا جان مینوں سورا مدینے دیاں گلیاں وچ روندی نظر آئی ہے، ابو میری بہن میری راواں اڑیک دیے پئی، سورا مدینے دیا گلیاں وچ نال رو رو کے مینوں آوازاں دیندی ہے، ابو میری بہن رو رو آندی ہے سب پردیسی وطنی آئے، سب پردیسی سب پردیسی وطنی آئے، وہ تو بھی اکبر موڑ مہارا وعدہ کر کے امڑی جایا، میری لین آیا سارا، اے میرے بابا میری بہن مینوں رو رو آوازاں دیندی ہے، آندی ہے مٹ گئے نقشے ختم میں ویرن، مٹ گئے نقشے مٹ گئے نقشے قدم میں ویرن، مینوں ویڑا آوے کھاون، مٹ گئے نقشے قدم میں ویرن، مینوں ویڑا آوے کھاون، ویکھ کے چندرے کرانو بچے او میری اکھیاں لائی ساون، او شالا بچھڑن نویر کسے دے تے نہ ہون نمالیاں پینا، جس پین دویر نہ کوئی اس کی دنیا تو لینا۔ نبی دا غلامہ علی اکبر کرتے نے بابا میری بہن مینوں آوازاں دیندی ہے، وے ویر علی اکبر تیری بہن تیری راواں اڑیک دیے پئی، اوے میرے ویرا تو تے میرے نال وعدہ کر کے گیا سے، میرے ویرا تو تے اپنی بہن نال وعدہ کر کے گیا سے تینوں ایک مہینے تو بعد آ کے لے جاواں گا۔ نبی دا غلامہ میرے امام علی مقام نے جس نے شلاب نبوت وچ لٹایا ہوا ہے، اینی گل ہوندی ہے پئی علی اکبر دی روح پرواز کر دی ہے، انا للہ و انا الیہ راجعون، امام دا شلادہ روح پرواز کر دی ہے۔ مسلمانہ میرے امام نے جوان پتر دا لاشا قبر سے اٹھایا ہوا ہے، 18 سالہ دا جوان پتر امام فرما دینے، اوے علی اکبر جوان پتر تے بڑھیاں پھوڑواں دا سہارا ہوندے نے، اوے علی اکبر اج تو اپنے باپ دی قبر ٹیڑھی کر چھڈی ہے۔ نبی دا غلامہ امام نے جوان پتر دا لاشا اٹھایا ہوا ہے، امام کربلا دے میدان وچوں خیمیاں وچ اوندے نے پے، کوہرام مچیا
ہویا ہے ننی سکینہ ویر دے لاشے نال چمٹی ہوئی ہے ننی سکینہ ویر دے لاشے دے سر مبارک امام دے بیٹے علی اکبر دے سینے تے رکھیا ہویا ہے زین العابدین ویر نو پیار پہ کر دے اوے میرے علی اکبر منو کندیاں چھڑ کے چلا گیا ہے اوے ویر ویراں دا سہارا ہوندے نے اوے ویر ویراں دیاں باواں ہوندے نے علی اکبر تو اپنے ویر نو کندیاں چھڑ کے چلا گیا ہے نبی دیا غلاماں ماں پیار کوئی کر دی ہے پتر دیا زلفاں سوار دیے پئی پٹھیاں زینب تے ام کلثوم شہزادے کو پیار کر دیا نے زلفاں سوار دیا نے فرما دیا نے وفادار بھتیجا بولتے صحیح وفادار بھتیجا بولتے صحیح وے میں جملہ زلف زجیر تیری منو اپنے پتر نہیں یاد رہنے اکبر بھولنی نہیں تصویر تیری نبی جو غلاموں کوہرام مچیا ہویا ہے جوان پتر دا لاش میرے امام نے خیمے وچ رکھیا یزیدی فتح دا جشن مناندے نے پے حسین کلا رہ کے نے بھی بیعت کر لے فرمایا اب لینوں میں بیعت کرنی ہوندی تے خاندان قربان نہ کر میں نے لاشاں دے گھر نہ لواندا کسی صورت بھی امام بیعت نہیں کرے گا مختصر نبی دے غلاموں میرے امام نے تیاری فرمائی ذوالفقار حیدری ہاتھ وچ پڑی ہے دستار حیدری میرے امام نے سر تے پائی ہے امام کربلا دے میدان ول جان واسطے تیاری پہ کر دینے مسلمانہ میرا امام میں خیمے ول جا رہے ہیں ایک کی دا خیمہ ہے اے علی دی نو دا خیمہ ہے اے حسین دی بیوی دا خیمہ ہے اے جناب شہروانوں دا خیمہ ہے امام خیمے چلا خلو گئے لیلی شہروانوں فی امان اللہ شہروانوں تیرا سبھاگ جا رہے آئے نی شہروانوں تیرا سبھاگ دانے دے دین تو قربان ہونو آستے جا رہے آئے نی شہروانوں تو پردے داران دی نوے اپنے پردے دا خیال رکھی نی شہروانوں تو صابران دی نوے صبر کری امام شہروانوں دس دینے پہ فرمایا نی شہروانوں تیر نل میریاں پیڑا اڑ گیا نی شہروانوں تیر نل میری زینب ہوئے گی نی تیر نل میری امی کلثوم ہوئے گی نی میریاں پیڑا دے سراتے ہاتھ رکھی شہربانوں تیر کل میری ننی سکینہ ہوئے گی میری بیٹی دے سر دے دستے شفقت رکھی نی میری بیٹی اپنے باپ نو یاد کر کے روئے گی نی شہربانوں میری بیٹی نو تلاشا دے گی میری بیٹی نل پیار کری شہروانوں دیا اکھاں چی آنسو جاری نے پیراتے ہاتھ رکھ کے عرض کر دیا نے میرے آقا میں صبر تے کراؤں میں صابرہ دی نوآں اے سخیوں میں صبر تے کراؤں میں پردے دارہ دی نوآں اپنے پردے دا خیال رکھاں گی پر میرے سخیوں اس دلہن دی کی زندگی ہے جدے سامنے ہوتا سہاگ اجڑ جاوے اے میرے سخیوں جڑیاں سوریوں تو اجڑ دیا نے او پیکیاں دے بویاں دے گلارا کر دیا نے جڑیاں پیکیوں اجڑ دیا نے او سوریاں دے بویاں دے گلارا کر دیا نے میرے آقا شہروانوں دے نہ سونے رہ گئے نہ پیکے رہ گئے فرمایا بس شہروانوں اللہ دی رلائے اسی راضی برضاوان
مسلمانہ مختصر کرنا اس خیمے چو نکل کے میرا امام ایک دوسرے خیمے وال جا رہے ہیں ایک دا خیمہ ہے جدے وال جاندیا حسین دے قدم لڑ کھڑا دینے پہ ایک دا خیمہ ہے جدے وال جاندیا حسین دیئے کھوچی آنسو جاری نے ایک دا خیمہ ہے جدے وال جاندیا حسین دیئے نظران چھپیاں ہویاں نے نبی دو غلاموں ایک دا خیمہ ہے اے حسین دیاں پینا دا خیمہ ہے اے علی دیاں تیاں دا خیمہ ہے اے سیدہ زینب تے ام کلثوم دا خیمہ ہے تیسرے امام خیمے چ داخل ہو گئے مسلمانہ شرع دیاں ادبن کھڑیاں ہو گئیاں اپنے ویر دے اور دا مقصد سمجھ جاندیاں نے ویر دے سینے نہ لگیاں ہویاں نے امام نے پہنا نے سرا دے ہاتھ رکھی ہوئے نے میرے امام نے فرمایا نی زینب لا رو نی میری ام کلثوم نہ رو نی میری بہنوں چپ کر جاؤ جس لے بہناں روندیاں نے ویراں دے دل پھٹ جاندے نے نی میری شرادیو نہ رو جس لے بہناں دے آنسو نکلدے نے ویراں دے دل سلامت نہیں رہندے نالے زینب نہ رو تیرے رون دا پیرڈ بڑا لمبا ہے نی میری زینب تو روئے گی جدو ویران دے پہ گورو کفن لاشے چھٹ کے جائیں گی نی میری زینب تو روئے گی جدو ویران دے سر دے چڑھے ہونگے نی میری شرادیو چپ کر جاؤ توڑے رون دا پیڑ بڑا لمبا ہے نی زینب تو سیو دو رو گیا جدو اینا خطبیاں نو اگاں لگ جان گیا نی تو سیو دو رو گیا جدو میرے بیمار زین لبدین نو ہاتھ کریاں تے پیڑیاں پہ جان گیا نی میری شرادیو نہ رو توڑے رون دا پیڑ بڑا لمبا ہے نی تُسیو دو رو گیا جدو میری ننی سکینہ سواری کو نکے گی آکھے گی ابو رک جاؤ ابو اپنی ننی سکینہ نو لال ملا لو ابو سانوں کی سپرد کر کے چلے گئے ہو نی میریو شرادیو نہ رو تاڑے رون دا پیرڈ بڑا لمبا ہے نی تُسی کوفے دے بازار وچ رو گیا ابن زیاد دے دربار وچ رو گیا نی زینب جس لے لٹیا پھٹیا قافلہ نانے دے دربار تے لے کے جائے گی نلے آپ بیتی سنائے گی نلے رو رو اکھو گیا انشاءاللہ نبیر کسے دے انشاءاللہ من نبیر کسے دے تینا ہون نمالیاں پینا جس بین نبیر نہ کوئی اس کی دنیا تو لینا نبی جو غلاموں میرے امام نے فرمایا شرادیو چپ کر جاؤ بڑے روڑ دا پیرڈ بڑا لمبا ہے زینب پاوے ویر بچا لو پاوے نانے دا دین بچا لو عرض کی ویرہ روک دیا نہیں اسی مشکل کشا دیا بیٹیاں وہاں پیڑا دی کی زندگی جنہ دے سامنے جوان ویر چلے جان ویران دے لاشے جنہ دے سامنے نظرہ دے آ جان فرمایا بس زینب اللہ دی رضائے حسین راضی بڑا رائے امام کربلا دے میدان وچ اکو کلا شیر علی دا دشمن کپے سچے یزیدی للکارے بھی بیعت کر لے فرمایا نہیں لو کسی صورت بھی بیعت نہیں آخر کار ایک آوازہ بلند ہے
وہ یزیدیوں حسین کلا رہ گئے اج بچ کے نہ جاوے یک بارگی نال حملہ کرو نبی دے غلاموں ہر پاسوں تیزاں تے تلواراں دے وار نیدے تے پرچیاں دے وار میرے امام تے ہوندے نے پے ایک دھوڑ تمی ہوئی ہے کدی امام دی سواری دھوڑ چو باہر ہوندی ہے کدی دھوڑ دے اندر جاندی ہے آخر کار میرے امام دی سواری دھوڑ چو باہر آئی امام دی سواری خالی ہو گئی امام کربلا دی تب دی ریت تے سر سجدے وچ رکھیا ہوئے ظلم دا خنجر چدیا سر حسین تنے حسین کو جدا ہو گیا انا للہ و انا الیہ راجعون امام کربلا دی تب دی ریت تے تڑپے اللہ دا قرآن بولیا فلا اقسم بمواقع النجوم محبوبہ جس ریت دے ٹیلے تے تیرا حسین تیرے دین بچا دیا شہید ہو کے ڈگے میں خدا نو شریعت دے ٹیلے دی قسم قتل حسین اصل میں مرگ یزید ہے اسلام زندہ ہو گیا بس کربلا کے بعد کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیس میں حسین سے زینب بچھڑ گئی مدینے شہر دے وطن اتو ایک بیڑی ٹھکدی ڈٹھی وچ کر بندے آ کے یارو بیڑی ہو گئی پٹھی ساری دنیا نال سکون دے وسدی ایک بہن حسین دی لٹی ایک بہن حسین دی لٹی دعا کرنا اللہ وحدہ لا شریک آقا حسین دی سچی اور سچی محبت اور غلامی نصیب فرمائے آمین